ربا تیرے دربار وچ ہوئے حاضر، مولا عرشی مہمان دا واسطائی، جھولی بھر دے نال رحمتاں دے مولا پاک قرآن دا واسطائی۔ ابا بکر صدیق دا واسطائی، مولا سونے عمر جوان دا واسطائی، معاف کر دے خطاواں سب مولا، سونے غنی عثمان دا واسطائی، معاف کر دے خطاواں سب مولا، سونے غنی عثمان دا واسطائی۔ میرے استاد محترم الحاج محمد اکرم قلندری صاحب، انہوں نے اگلا جڑا جملہ لکھا ہے نا، وہ ہر بندہ یہ دعا کرتا ہے نماز تو بعد، کسی ختم چ بیٹھا ہوئے تامی جے کچھ قرآن پاک دی تلاوت کرن تو بعد دعا کرتا ہے تو وہی منگتا ہے کہ جدوں یا اللہ میں مراں مینوں کلمہ نصیب فرما دی۔ اے وہ انداز آپ نے مولا علی پاک دا واسطہ دے کے اے جی پوری گل ہے ایک شعر دے وچ بیان کیتی ہے۔ کی لکھ دینے؟ کرے عرض قلندری یا مولا تینو شیر یزدان دا واسطائی، جدوں مریے تے کلمہ نصیب ہووے، مولا مدنی سلطان دا واسطائی، جدوں مریے تے کلمہ نصیب ہووے، مولا مدنی سلطان دا واسطائی، تے کھاویں جدیاں قسماں تو آپ ربا، جڑے جا توجہ نال بیٹھا ذرا کہے سبحان اللہ ماشاءاللہ، کھاویں جدیاں قسماں تو آپ ربا، اس صورت پیاری دا واسطائی، تو میں جگ بنائے جدی خاطر، مولایو دی دلداری دا واسطائی، تے جنوں نبی بھی کہن سردار اپنا، مولایو دی سرداری دا واسطائی، بخش لئی اساں گنہگارانو، تینو تیری غفاری دا واسطائی، بخش لئی حشر وچ کلندری نو، مولا تینو تیری غفاری دا واسطائی، یا رسول اللہ یا حبیب اللہ۔ کریم آقا دی بارگاہ کے اندر بھی میرے استاد محترم نے اسی طرح دعائیہ کلام لکھے، وہ بھی ذرا سماعت فرماؤ ذرا کہو سبحان اللہ۔ یا رسول اللہ یا حبیب اللہ، ساڈی حاضری آقا قبول کر لیں، آمین بندی ہے ویسے تھے، ساڈی حاضری آقا قبول کر لیں، نور و نور حرمین دا واسطہ دے،
چھک دینے آگے بادشاہ بھی اونا پیارے قدمے دا واسطہ جے تے جبرائیل بھی چمکے رجیانا مونا پیارے نالین دا واسطہ دے کرتے بلانا آقا سن سارے آنو سونے حسن حسین دا واسطہ دے در تے بلا لو آقا کلندری نو سونے حسن حسین دا واسطہ دے